الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. منزه عن شريك في محاسنه، فجوهر الحسن فيه غير منقسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. محمد ذكره روح لأنفسنا، محمد شكره فرض على الأمم. رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دارم جہار یار تابع اولاد علی، مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. صدیق عکس حسن کمال محمد است، فاروق ذل جاہ و جلال محمد است. عثمان ضیاء شمع جمال محمد است، حیدر بہار باغ خصال محمد است. صلی اللہ تعالی علیہ وسلم. خالق کائنات جل جلالہ و امن والہ و اعظم شانہ لحمد ثنا. حضور سرور کائنات، مفخر موجودات، زینت بزم کائنات، ہم و سارے جہاں، سید سروراں، حامی بے کساں، سید انس جان، سید عالم نور مجسم، شفیع معظم رسول محتشم، سید المرسلین، خاتم النبیین، قائد الغر المحجلین، جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ علیہ تحیت و ثنا دے. دربار گوہر بار دے اندر ہدیہ درود اور سلام عرض کرن تو بعد، رب تبارک و تعالی دا کروڑا واری شکر ہے کہ اللہ رب العزت نے اس عظیم الشان بابرکت اور باسعادت محفل پاک کے اندر حاضری دے شرف عطا فرمایا ہے. رب تبارک و تعالی دی بارگاہ دے اندر دعا ہے کہ رب کریم اس سارا دا ارل مل باوڑا اپنی بارگاہ دے وچ قبول فرما کے ان گھڑیاں کو اس سارا دے واسطے آخرت دے اندر ذریعہ نجات و شفاعت بڑھاوے. اور اللہ کریم اس مدرسے کو دن دگنے رات 11ویں ترقی عطا فرماوے. اور جنہ بچہ نے خوش نصیب والدین نے، خوش نصیب بچے کہ جنہوں نے قرآن پاک حفظ کیتا ہے یا ناظر قرآن پاک پڑھائے، بڑے مبارک بات دلائے.
رب تبارک و تعالی انہوں کو اس لارائب بے مثل بے مثال کتاب دے اتے عمل کرن دی توفیق عطا فرما۔ دنیا دے وچ انسان دی آمد دا جڑا مقصد ہوندا ہے وہ ہوندا ہے کامیاب تھی وجنا، آخرت دے اندر سرخرو تھی بنا، کامیاب تھی بنا۔ اور جیری کامیابی ہے وہ چاہے کوئی بندہ دنیا دے نال تعلق رکھنا والا ہوئے، دنیا دے کام کاراں دے نال تعلق رکھنا والا ہوئے، وہ بھی چاہتا ہے میں کامیاب ہوا۔ چاہے وہ کوئی بچہ دین دے نال تعلق رکھنا والا ہوئے، مدرسے دے وچ پڑھن والا ہوئے، قرآن پاک حفظ کرنا والا ہوئے، ان دی بھی ایک خواہش ہوتی ہے کہ میں اپنے اس مشن دے وچ کامیاب اور کامران تھی وہاں۔ اور حقیقی جیری کامیابی ہے وہ کامیابی بھی یہ کامیابی ہے کہ بندہ دین متین دی خدمت کر کے اس دنیا تو آخرت دو جرلے سفر کرے، آخرت دے وچ بندہ سرخرو تھی بنے۔ یقیناً یہ لوگ خوش نصیب اور خوش بخت لوگ ہونے جرے قرآن پاک خود پڑھتے بھی ہیں اور دوجہ کو پڑھانے بھی ہیں۔ خیرکم من تعلم القرآن وعلمہ، فرمایا کہ تھوڑے بچوں بہترین بندہ وہ ہے جرا خود قرآن پڑھے تے دوجہ کو قرآن پڑھاوے۔ دنیا تے چنگے چنگے جنے بلے سو ودے، لیکن یہ بھی فرمان ہے کہ تھوڑے بچوں چنگا جانا ہوئے جرا خود قرآن پڑھ دے تے دوجہ کو قرآن پڑھائیں دے۔ اور یہ بھی وہ کام ہے کہ جرا مساجد دے وچ مدارس دے وچ بچہ کو قرآن مجید دی تلاوت اور قرآن مجید دا حفظ کرایا ویندا ہے۔ ایران دے بارے ہی حکم ہے کہ یہ لوگ ان جرے تھوڑے وچوں بہتر ہیں، قرآن پڑھن والے لوگ تے قرآن پڑھاون والے لوگ۔ اور ایک قرآن کا ایک معجزہ ہے اور قرآن کا کمال ہے کہ 10 سال دا بچہ بھی اگر اندے ہوتے محنت کریں دا تو وہ اندے دل دے بھی چاہویں گا۔ رمضان شریف آندہ ہے، اگو بھامے چٹی ڈاڑی والا بزرگ بھی قرآن دی تلاوت کریں دا کھڑا ہوئے، تراوی پڑھیں دا کھڑا ہوئے، تے پچھو 10 سال دا بچہ جو سماعت کریں دا کھڑا ہوئے، اندے دل چے پورا قرآن ہوندہ ہے۔ وہ حافظ صاحب وہ بزرگ عالم دین کی تھائیں بھول ویندہ ہے، تب پچھو 10 سال دا بچہ غلطی دسا کے تے وہ سیدھا کریں دا۔ اور ایک قرآن پاک دی معجزہ اور قرآن دی شان ہے کہ یہ ایسی کتاب ہے کہ اگر بندہ شوق تے ذوق دے نال ایندے تے محنت کریں دے یہ بندے دے دل دے وچ آوے۔ اور رب تبارک و تعالی نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ اے جری کتاب اے جرا ذکر اسا نازل فرمایا، اس ذکر تو مراد قرآن پاک ہے۔ فرمایا کہ اے جرا اسا نازل فرمایا ہے اسا خود دین دی حفاظت کرن والے ہیں۔ یعنی حفاظت کرن دا مطلب یہ ہے کہ اندے وچ ایک زبر تے زیر بھی انتے نہیں تھی سکتے۔ قرآن پاک جیویں نبی کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات دے اوتے نازل کیا ہے، قیامت تک اوے ہی راونا ہے، ایک زیر تے زبر اندے وچ فرق نہیں آ سکتا۔ اور محبوب کریم علیہ الصلوۃ والسلام صحابہ کرام دے مجلس حضور تشریف گھنے تے حضور فرمایا اے میرے غلاموں تھوک میں آج ایک عجیب گال نساواں۔ عرض کرنے یا رسول اللہ ضرور ارشاد فرماؤ۔ حضور فرمایا ہے میرے غلاموں ان هذه القلوب تصدع كما يصدع الحديد اذا اصابه الماء۔ اے میرے غلاموں جویں پانی دے نال لوہے کو زنگ لگدا ہے، ایویں گناہاں دے نال دلاں کو زنگ لگدا ہے۔ عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسا ارشاد فرمایا ہے بھئی پانی دے نال لوہے کو زنگ لگدا ہے، ہن جرلے لوہے کو زنگ لگ سی یا رسول اللہ اساں اس کو صاف کر سکتے ہیں، سارا ہاتھ منہ تک پہنچ سکتا ہے۔
اسا اودے تے رحمان مرے سو ڈیزل دے نال جیڑی شے سارے کول صاف کرن دا طریقہ ہوسی اودے نال اسا او کو صاف کر چھڑے سو، لیکن یا رسول اللہ تسا ارشاد فرمایا دلاں کو بھی زنگ لگدا ہے، اگر دلاں دا زنگ لہاونا ہوئے یا رسول اللہ بات کے کرو، حضور فرمایا دو نسخے کثرت ذکر الموت و تلاوت القرآن، حضور فرمایا ہے میرے غلاموں موت کو کثرت دے نال یاد کرے سو، انہیں نال تھوڑے دلاں دا زنگ اتر ویسی دلائے ویسی، قرآن دی تلاوت کریں دے ویسو تھوڑے دلاں دا زنگ لانا ویسی۔ اے میرے غلاموں جتنا تھوڑا ہاتھ نہیں پہنچ سکتا اتھا رب کریم دی ایک پاک کتاب پہنچ ویندو، تسا قرآن دی تلاوت کرے سو تے رب تبارک و تعالی تھوڑے دلاں دا زنگ لہے سی ویندا اور دلاں کو صاف تے نور کرے سی ویندا۔ اور نبی کریم علیہ السلام فرمایا کہ اے جرے بچے قرآن پاک دا حفظ کریں حافظ قرآن بچہ جرا ہوندا، فرمایا کہ جنہاں قیامت دی دیوار ہوسی معاشر دے میدان ایک قافلہ آسی جہاں دے سر دے اوتے نورانی تاج ہو سن، نور والے تاج انہاں دے سر دے اوتے پاتے ہوئے ہو سن، اور حضور فرمایا کہ انہاں دی روشنی اتنی ہو سی کہ اگر اے جڑا سورج کھڑا ہے ایکو لہا کے تے ہی کمرے دے وچ ڈھک دیتا ونجے تے جرلے او نورانی تاج والا بندہ کمرے چ داخل تھیوے ای سورج دی روشنی گھٹ تھیوے سی او نورانی تاج دی روشنی زیادہ ہو سی۔ یا رسول اللہ اے کون لوگ حسن؟ حضور فرمایا اے او خوش نصیب لوگ ہیں دنیا تے اپنے بچہ کو قرآن پاک دی تعلیم دیتی ہے، جنہاں لوگوں نے دنیا تے بچے کو حافظ قرآن پڑھایا ہے، یہ انہاں دے والدین جڑے اے نورانی تاج پا کے تے اج معاشر دے میدان وچ اے قافلے دی صورت دے وچ آئے ہوئے۔ نبی کریم علیہ السلام قرآن پاک تے جیا کتاب ہے کہ بندہ دنیا دے نال جتنی بھی وفا کرے سے آخر تھک پہنچے ایک دیوار، لیکن ایک قرآن پاک ایسی لاریب کتاب ہے کہ انہیں نال تائیں وفا کیتی ہے اے تے کوئی جہان چ نہیں چھوڑے نہ تے بروز معاشر بھی تک نہ چھوڑے سی، ان دی وفا ایسی ہے کہ نبی کریم علیہ السلام دے صحابہ کرام فرمائندن کہ اساں ایک سفر دے وچ آسے رستے تے رات آ گئی اساں کو تے رات اساں جنگل دے وچ گزاری ہے، عشاء دی نماز پڑھ کے اساں جنگل دے وچ رات گزارن واسطے ستے ہیں، جرلے اساں سمجھ لگے ہیں قرآن پاک دی تلاوت دی آواز آون لگ گئی، سورۃ ملک دی تلاوت دی آواز آون لگ گئی ہے۔ ایک بے کول پوچھ دین یار لیکن دیکھو کون قرآن دی تلاوت کریندا ہے، قرآن دی تلاوت دی آواز آندی ہے لیکن پڑھنے والا بندہ نظر نہیں آندا، قرآن پڑھنے والا بندہ نہیں لبدا۔ ایک بے کو آکھدن چلو ہن صبر کرو، جرلے فجر تھی سی نا فجر لوان کے تے مصطفیٰ کریم دی بارگاہ دے وچ عرض کرے سو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات اسا جنگل دے وچ رات گزاری ہے، قرآن پڑھنے والا بندہ نظر نہیں آندا، یا رسول اللہ قرآن دی تلاوت دی آواز آنی ہے، فجر تھیندی ہے، مصطفیٰ کریم دے در تے وینن، نبی کریم علیہ السلام فرمایا اے میرے غلاموں جیڑا رات والا واقعہ ہے تسو میں کو سنے سو میں مصطفیٰ کریم تو کو سناواں، عرض کرنے یا رسول اللہ تسا ارشاد فرماؤ، حضور فرمایا اے میرے غلاموں جری رات تسا قرآن دی تلاوت دی آواز سن دے رہی وے، اتنا کوئی زمین دے اٹھتے بے کہ بندہ قرآن دی تلاوت نہیں کرنا بیٹھا، اے ایک ولی کامل دا مزار ہے، مومن بندے دی قبر ہے، وہ قبر دے وچ رہ کے قرآن دی سورۃ ملک دی تلاوت کرنا بھی آئی، عرض کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایڈا خوش نصیب انسان کہ قبر دے وچ سورۃ ملک دی تلاوت کرے اور ان دی آواز قبر کو بغیر سارے تک سنی جے، حضور فرمایا ہے میرے غلاموں ای بندے دی اے عادت بن چکی ہے کہ جنہاں فوت تھیون تو پہلے اے روزانہ عشاء دی نماز تو بعد سورۃ ملک دی تلاوت کرنا ہوندا ہے، دنیا پہ بندہ قرآن دے نال وفا کر کے گئی ہے لیکن جنہاں ایک قبر چ لگا گئی ہے، قرآن پاک اپنی یاری نبھیندا بھی ہے، اپنی وفا دسیندا بھی ہے کہ اے بندہ خدا دنیا تے تو میرے نال وفا کی دی رہا ہے، تو میری تلاوت کرندا رہا ہے، آج میری وفا دیکھ جنہاں تو دنیا تو چلا آیا ہے قبر دے وچ میں قرآن
تیرے نال وفا کرے دا پیا اے مصطفیٰ کریم دے اتے جیری نازل تھائی ہوئی اے لا ریب کتاب ہے جس ٹائم بچہ گھر کو نکل دے مدرسے دے وچ پڑھن واسطے بہندے حضور فرمایا کہ وہ بچے دے پیران دے تلے فرشتے اپنے نورانی پار وچھائیں کہے وڈے تو وڈے خان دے بارے کتاب وچے نہ پڑھ سے بھائی اندر پیران تلے فرشتے اپنے پار وچھائیں کوئی جتنا بھی جائیداد دا مالک ہوئے جتنا بھی دولت مند ہوئے جتنا بھی عہدیدار ہوئے اون دے بارے حدیث قرآن ایش ہے تے کو نہ مل سی لیکن حدیث ایش ہے ضرور مل سی کہ جیرا بچہ قرآن پڑھر واسطے بہندے فرشتے اون دے قدمہ دے تلے پر وچھے نہیں اور یہ خوش نصیب لوگ ہونے جیرے قرآن پاک کو پڑھ دیں اور قرآن پاک دی تلاوت کریں رب تبارک و تعالی انہاں کو اے شان دیتی ہے کہ خدا دے نورانی فرشتے آکے انہاں بچہ دے پیرا دے تلے اپنے پار بچھانے اور انہاں کو اے شان دے اے مقام اس لا ریب بے مثل بے مثال کتاب دی وجہ تم اللہ اسا علماء کو سن دے رانے وے نبی کریم علیہ السلام دے نواسے حضرت سید الشہداء سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ یار دین دے اتے کوئی شے لگی ہے تو انہاں لوگاں دی لگی ہے دیکھو میں کچھ جی میں سرائے کی چاک دن پہ کٹی کٹائی تیرے تے میرے سامنے آ گئی آج قرآن پڑھن تے تیرے میرے واسطے کوئی پابندی کو نہیں مسجد دے وچ آون واسطے تیرے میرے واسطے کوئی پابندی کو نہیں قرآن پڑھ سے کوئی تیرے سیر تے تلوار تے نیزہ چاہ کے نہ کر سی لیکن او حضرت سید الشہداء سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جنہاں 72 تن قربان کر چھوڑے لیکن مصطفیٰ کریم دے دین دے ہوتے ایک آنچ نہیں آون دیتی کیا کو زبان درازی نہیں کرن دیتی مصطفیٰ کریم دے دین دا پیرا دیتا ہے اگرچہ 6 مہینے دا علی اصغر قربان کراونا پائے گیا ہے حضرت سیدنا امام حسین نے وہ قربان کرا چھوڑا لیکن مصطفیٰ کریم دے دین دے ہوتے پیرا دیتا قرآن دی ناموز دے ہوتے پیرا دیتا اس علماء کو سنائے بھئی حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دا جسم مبارک زمین دے تے سر مبارک نیزے دی نوک تے تے کہ کرے نہ ودا آئی قرآن دی تلاوت سر جسم تو علیحدہ نیزے دی نوک تے قرآن پاک دی تلاوت کرے نہ ودا ہے تو تے میں سن دیتا ہے کہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ قرآن دلال ایدی وفا کی تھی کہ سار بھاوے نیزے نے اتے تگیج کیا ہے وطوی مصطفیٰ کریم دا او نواسا حضرت سیدنا امام حسین قرآن پاک دی تلاوت جاری رکھیے تو تے میں اپنے آپ کو مصطفیٰ کریم دا غلام سلامن والے اپنے آپ کو حسینی سلامن والے حضرت امام حسین دے لنگر دے اتے پلڑ والے تو تے میں فجر کو قرآن پاک دا ایک رکوع بھی تلاوت نہیں کر سکتے تو تے میں نماز پڑھے واسطے مسجد دے وچ بھی نہیں مانج سکتے دیکھو تے میں کو غفلت تے سستی اور اے موبائل اے ہر چیز دیکھو تے میں کو کھا گئی ہے جیری انگریز دی ایجاد کی تھی ہوئی ہے اے مصطفیٰ کریم دے قرآن دے نال تے میں جاری نہیں لئی رب دی نواز دے نال رب دے گھر دے نال تے میں یاری نہیں لئی اگر مصطفیٰ کریم دے دین دے اتے بندہ سچ تے چل ونجے وقت پتہ لگ دے بھاوے او ویل چیئر تے باون والا بابا خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی ذات ہوئے ہند تا لاہور دے شہر دے اٹک دے راون والے پہلے کون سیان دا آئی کہ خادم حسین رضوی صاحب کیوری ہستی دا نہ آئے لیکن جنہاں انہاں مصطفیٰ کریم دی ناموز دے ہوتے پیرا دیتا حضور دی عزت واسطے جنہاں وہ روڈا تے نکل کے آئے آج بکل دے اس شہر دے اندر کہ بچہ کو بھی پوچھ سے وہ بھی دیکھو دسے سی کہ امیر المجاہدین علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ تعالیٰ علیہ او مصطفیٰ کریم دا غلام ہے کہ جائے حضور دے نال عشق کی تھا کہ حضور دے نال محبت کی تھی اور ایسی محبت کی تھی دنیا کو دسا چھوڑا اور علامہ اقبال دے اس شعر دے تے عمل کر چھوڑا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لہو قلم تیرے ہیں لاہور دی سرزمین دے ہوتے روڈاں دے ہوتے دھرنے دیویں لوگ آکھیں یار بڑی پریشانی تھی لیے
ट्रैफिक रुक वेंदी है, लोगां वास्ते बड़ी मुश्किल पेश आंदी है। कना इस्लामाबाद दे रोडां दे उत्ते होवें, कना फैजाबाद दे रोडां दे उत्ते होवें, लेकिन कोई बंदा आज तक ये साबित नहीं कर सकता कि खादिम हुसैन रज़वी साहब अपनी जात वास्ते कना रोड ते दू जने घिन के भी धरना दिता होवे। अगर बाबा जी रोडां दे उत्ते तशरीफ घिन के आए और धरना दिता है, लोग उन्होंने नाल रहे, तो लोग ऐसा साबित नहीं कर सकते अपनी जात वास्ते आए होवे। लोगों को हर कह को पता है कि अगर वो मुस्तफा करीम दा गुलाम रोडों दे उत्ते आया है तो आप दे आमन दी वजह भाई को नहीं, सिर्फ यही है कि मुस्तफा करीम दी इज्जत दे उत्ते और हुजूर दी नामूस दे उत्ते पैरा दिता है, खत्म नबूवत दे उत्ते पैरा दिता है। और खत्म नबूवत वाला मसला ये सिर्फ बाबा जी दे कोल नहीं छेड़ा, ये नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दे दौर हजरत सैयदना सिद्दीक अकबर ने मुसलमान कज़्ज़ाब दे लश्कर के खिलाफ लश्कर कशी की थी। एक हजरत सिद्दीक अकबर दी सुन्नत है, ये सहाबा कराम दा तरीका है कार है, ये कोई नवा तरीका नहीं जो भाई आज से 14 सदियां बाद मौलिया दा ये तरीका है। ना ना, ये मौलिया दा तरीका नहीं है, मुस्तफा करीम दे सहाबा कराम दा यो तरीका गुजरा है। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी जात दे उत्ते इनाज़त थई हुई लारैब किताब कुरान पाक रब तबारक व तआला ने जंदी हिफाजत अपने जिम्मा करम दे उत्ते घिन की दिए। और ए जेरी किताब है, इसे कुरान पाक दे अंदर इरशाद फरमाया रब तबारक व तआला व नुनज़्ज़िलु मिनल कुरानी मा हुवा शिफाउ व रहमतुल लिल मुमिनीन, फरमाया कि जेरा कुरान असा नाज़िल कीता है यो कुरान मोमिन दे वास्ते शिफा भी है ते मोमिन दे वास्ते रहमत भी है। अल्लामा इस्माइल हकी रहमा 1133 हिजरी जदा विसाल है, तफसीर रूहुल बयान दे अंदर जिक्र करें कि एक शख्स है उनका पुत्र बीमार है, उन दुनिया का कोई हकीम ते कोई तबीब नहीं छोड़ा, कोई डॉक्टर नहीं छोड़ा, सारा तो घिन वजे सारे हकीमा ते तबीबा दे कोल करा के जिरले बेबस ते लाचार थी किया, बच्चे को शफा न मिली, परेशान थी के समझे रात को ए आंख बंद थी दिए, दिल वाली आंख जाग दिए, मुस्तफा करीम दी जियारत हो दिए। नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम फरमाया ऐ मेरा गुलाम क्यों परेशान है? अर्ज करें या रसूल अल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम मेरा हिको पुत्र है या रसूल अल्लाह ऐसी मर्ज दे विच मुब्तला है कि होर उनको शफा भी नहीं मिलती भाई, वो ठीक नहीं थी नबिया, दुनिया का कोई हकीम ते तबीब मैं नहीं छोड़ा। मुस्तफा करीम फरमाया ऐ मेरा गुलाम तू परेशान न थी, परेशान क्यों थी ना है, तू दुनिया दे हकीमा ते तबीबा ते डॉक्टर दे कोल इलाज कराई खड़ा होसे और रब दे कुरान दे कोल इलाज ता करा, रब ते को किवें ही को शफा देंदा है। हुजूर फरमाया है मेरा गुलाम कुरान दे विच आयात शिफा ने उन्हां कोई घर के दे उते लिख जा, एक कागज ते लिख के उन्हां को पानी दे विच सट, पानी च सट के ते वो पानी अपने बच्चे को पिला। वो बंदा आखदे भाई मैं जब फजर को उठा मैं कुरान पाक दे विच आयात शिफा जरी मैं लिख के कागज दे उत्ते ते पानी दे विच सट के ते अपने पुत्र को जरले पानी पिलाया। ओ जेरा सारी दुनिया दे हकीमा ते तबीबा ला इलाज कर छोड़ाई, कहंदे कोई भी मेरे बच्चे वास्ते हुन इलाज की गुंजाइश को ना आई, सारे अपनी कोशिश से काविश करके थक चुके हैं, लेकिन जब मैं मुस्तफा करीम दी इस गाल दे उत्ते अमल कीता, कुरान पाक दी आयात शिफा लिख के वो पानी अपने बच्चे को पिलाया, रब तबारक व तआला ने मुस्तफा करीम दी उस फरमान और नाज़िल थई हुई किताब दी बरकत दे नाल रब तबारक व तआला ने मेरे बच्चे को शफा अता फरमा छोड़िए। और ए मोमिन बंदे दे वास्ते रहमत भी है, मोमिन बंदे दे वास्ते ई कुरान पाक दे विच शफाअत भी है। हदीस पाक की जाने भाई जेरा बच्चा हाफिज कुरान होवे तो सही कोशिश करो भाई अपने बालों को कुरान पाक की तालीम दो, बच्चा को कुरान पढ़ाओ, जेरले बंदा ही दुनिया तो लगा वैंदा पुत्र हाफिज कुरान होवे, हाफिज कुरान जो हिक रखो भी कुरान दा पढ़सी ना ओ भावे हाथ चाह के प्यू वास्ते दुआ मंगे ते भावे ना मंगे प्यू को डायरेक्ट उनका सवाब पहुंच सी कबर दे ते बच्चा हाफिज कुरान होवे, एक सिपारा फजर को पढ़े, एक शाम को पढ़े,
اسے طریقے دے نال اپنے والدین کو دا ثواب پہنچاتا رہے، وہ کتنے خوش نصیب انسان۔ مشکات شریف میں حدیث پاک ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی، آپ فرمائن بہ ایک بندے دا انتقال کیا، بندہ فوت تھی گیا، بندہ جب لے قبر چ گیا، رب تبارک و تعالی نے ان کو جنت عطا فرمائیے، انہوں جنت پہنچ گیا، ایک دیوار گزریے ان بندے دا جنت ایک عہدہ بلند تھی ہے، ایک سیڑھی اتو تے تھی گیا، دوجی دیوار آئیے اوکل اتلی منزل تے وہ لگا گیا، تریجی دیوار آئیے دوجی کو تریجی منزل دے اتے بندہ لگا گیا، بندہ حیران ہے، عرض کریں دے اے اللہ میں دنیا تے جیڑے اعمال کیتے ہیں، جیڑیاں نیکیاں کیتی ہیں، جیڑے چنگے کام کیتے ہیں، انہوں دے صدقے تا میں کو جنت مل گئی ہے، اے جنت دے وچ روز میرے واسطے درجے کیوں بلند تھی نے پہن؟ حکم دیا اے بندہ خدا تیرے درجے ہی واسطے بلند تھی نے پہن کہ دنیا تے تو نیک اولاد چھوڑ آیا ہے، دنیا تے تو چنگی اولاد تے چنگی نسل چھوڑ کے آیا ہے، یارے تیرے واسطے قرآن پاک پڑھ پڑھ کے تیرے واسطے ہاتھ جا کے دعا کرے نے، اے تیرے بچے دے قرآن پاک پڑھن دی برکت ہے کہ جنت دے وچ روز تیرا ایک درجہ بلند تھی نبی ہے۔ اور نبی کریم علیہ السلام فرمایا کہ جیڑا بچہ حافظ قرآن ہو سی، جنن قیامت دی دیوار آسی، معاشر دا میدان ہو سی، علماء کو سنا نفسی نفسی دا عالم ہو سی، پیو پوتر دا ساتھ نہ دے سی، پوتر پیو دا ساتھ نہ دے سی، جاندے واسطے دنیا تے تو تے میں حرام حلال اکٹھا کرنے دے ودے ہیں، قیامت دی دیوار معاشر دے میدان وچ او بھی تیرا میرا ساتھ نہ دے سی، دیکھو میں کو او بھی چھوڑ ویسی۔ حضور فرمایا کہ ایک حافظ قرآن اے اپنے گھر والا چوں، اپنے رشتہ داراں چوں، اپنے محلے والا چوں نہ بندہ دی شفاعت کرے سی، نہ ایسے بندے جنہاں دے اوتے دوزخ واجب تھی چکی ہے، جہنم واجب تھی چکی ہے، اے حافظ قرآن نہ بندہ کو جیرہ دے اوتے دوزخ واجب تھا، یہ انہاں کو دوزخ جو کڑا کے تے جنت دے وچ گھن ویسی، اے ساری برکت قرآن پاک دیئے، سارا اے مقام اور اعزاز قرآن پاک دی طرف کو ملتا بھی ہے۔ اور جیرہ بندہ کوئی غریب ہوئے، حافظ قرآن بڑھا ہوئے اپنے بچے کو، وہ اپنے آپ کو غریب نہ سمجھے، جیندہ بچہ حافظ قرآن ہوئے وہ خود کو مفلس تے غریب نہ سمجھے، دنیا دی ساری دولت وہ بندے دے خارج چھے، جیندہ خارج قرآن پاکے، اور اپنے گھر دے وچ بندے دا معمول ہوئے، بچہ ہوئے، بچی ہوئے، فجر کو اٹھے، نماز پڑھ کے قرآن پاک دی تلاوت کرے، چاہے ہیک رکھو کیوں نہ ہوئے، قرآن پاک جتنا پڑھے، خدا پاک قرآن پاک دی برکت دے نال انہاں دے دلہ کو صاف کرے گا ویسی، لیکن زیادہ بھی بندہ نہ پڑھ سکے تحقیق رکھو، پہلی شرط ہے بندہ 5 ٹائم نماز پڑھے، بچہ ہے بچی ہے، جی میں دنیا تے تو تے میں انہاں کو سمجھینے ہیں اپنے بالا کو، بھئی میرے پوتر ایک کم کرنا ہے، ایک فلانی زمین دے وچ دوائی سٹنی ہے، اتنا حال مرام ہے، جی میں اے دسینے ہیں نا، حضور فرمایا اپنی اولاد کو 3 شیاں بیاں ملال سکھاؤ، ادبو اولادکم علی ثلاثت خصال، 3 خصلتاں تے 3 شیاں سکھاؤ، وہ کیریاں شیاں ہیں، حضور فرمایا سب تو پہلی چیز مصطفیٰ کریم دی محبت اپنی اولاد کو سکھاؤ، اولاد محمد مصطفیٰ دی محبت کی میں سکسی، اولاد کو دسا، پوتر کو ساڑھ، اے میرا پوتر دھی کو ساڑھ، میری بچی اے دسا میں تیرا پیوا، اگر میں زمین دے اتے بہ کے آسمان دے چند کو انگل کرنا، آسمان دے چند ترٹ سی اوتے کو آسی نہیں ترٹا، اگر سورج کو ہاتھ دے اشارے دے نال واپس پھیرا سورج واپس آسی اوتے کو جواب دیسی نہیں آندا، وعدوں کو دسا کہ اسا او مصطفیٰ کریم دے امتی ہیں، او حضور دے غلام ہیں، او آقا کریم دا کلمہ پڑھا اسے، یعنی آسمان دے چند و انگل اٹھائیے، آسمان دے چند دو ٹکڑے تھی گئے، یعنی آسمان دے سورج دو اشارہ کیتا ہے، سورج دیگر علی جھاڑ دے ہوتے واپس والا ہے، مصطفیٰ کریم دی محبت اولاد ہی میں سکسی، حضور فرمایا دوجی چیز ہے میری آل دی محبت سکھاؤ،
حضور دی آل دی محبت ادھر کو ساڈ دھی کو ساڈ او کو اگر تیرے کوئی اکھ چاہ کے دیکھے میں تیرا پیو ہاں میں کل اے برداشت نہیں تھی دا میری غیرت اے شاہ آگ دیئے بھئی میں ہوں دیا اکھیاں بھی کاٹ گنا تیرے تک تیرے گریبان تک میں کہنا ہاتھ نہ ونڈے دا لیکن او حضور دی آل ہے جنہوں نے مصطفیٰ کریم دی تربیت یافتان جنہوں نے میدان کربلا دے وچ 72 ٹن کا قربان کا چھوڑے لیکن دین دے اتے ایک ککھ برابر بھی انہاں آنچ نہیں آن دیتی اے مصطفیٰ کریم دی آل ہے اے حضور دی آل دی محبت تیرے اولاد دے دل دے وچ آسی حضور فرمایا تریجی چیز ہے علا تلاوت القرآن تریجی شاہ جیڑی سکھاونی ہے اپنی اولاد کو قرآن پاک دی تلاوت دی محبت سکھاونی ہے گھر دے وچ بچہ ہوئے بچی ہوئے فجر کو وہ قرآن پاک دی تلاوت کرے حضور فرمایا اپنے گھروں کو قبرستان نہ بڑھو صحابہ اکرام عرض کی تھی یا رسول اللہ گھر قبرستان کی میں بڑھ دینا آج ہر گھر اچ پریشانی ہے ہر گھر اچ ٹینشن ہے وجہ کہ حضور فرمایا اپنے گھروں کو قبرستان نہ بڑھو یا رسول اللہ گھر کی میں قبرستان بڑھنے حضور فرمایا کہ اے میرے غلاموں جس گھر دے وچ نہ نماز ہوئے نہ قرآن دی تلاوت ہوئے وہ گھر سنج بیابان تے قبرستان دی طرح ہے وقت اون گھر دے وچ جنات جیرے انہیں نے قبرستانہ دے وچ رانے تے جیرے گھر وچ بندہ قرآن دی تلاوت نہ کر سکے بندہ 5 ٹائم نماز بچی نہ پڑھ سکے گھر دے وچ تو گھر قبرستان ہے وقت جیرے قبرستان بن گیا وہ گھر دے وچ جنات را سن تیرے واسطے پریشانیاں بن سن تکلیف کا سبب بن سن تو پریشان تھی سے بھئی وجہ کے ہے وجہ آئی بھی بچہ ہوئے او کو اے میرا پتر تو فجر کو قرآن پاک دی تلاوت گھر دے وچ کرے سے بچی ہوئے او کو اے میری دھی تو فجر کو نماز پڑھ کے قرآن پاک دی تلاوت کرے سے وقت دیکھ مصطفیٰ کریم دے جیری اے نازل تھائیو حضور دی ذات دے ہوتے کتاب رب تبارک و تعالیٰ دا ایک پاک کلام جیر لے تیرا پتر یا دھی خارج پرسی رب تبارک و تعالیٰ تیرے خارج کتنا سکون تے کتنی برکت عطا کریں دے اے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا دین اور حضور دی شریعت اس دے ہوتے بندہ چلے تا صحیح بندہ سکون اگر چاندہ ہے تو او رب دے ذکر چے شریعت دے دین دے رستے دے ہوتے چلن دے وچے نہ کہ دنیا دے وچے دنیا چ بندہ جتنا ہی کاروبار کرے بندہ کروڑا کمائندا ہوئے بندے دے بہت وڈے کاروبار تے تجارت ہوئے لیکن اساں ڈٹھن تساں ڈٹھن بھئی بندہ جتنا ہی جائیداد دا مالک ہوئے رات کو سمجھدا ہے وہ نیندر نہیں آندی پریشانیاں ہیں ساری رات پتہ نہیں لگتا بھئی نیندر کیوں نہیں آندی بھئی بڑے بڑے عہدیدار بڑے بڑے جاگیردار بڑے بڑے دولت والے لوگ اور رات کو سمجھن نشے والیاں گولیاں گنن وقت بھی ادھی رات ہوندی ہے انہاں دی نیندر اوکھڑ پوندی ہے انہاں کو والا نیندر آوان چ نہیں آندی سمجھنن سوچنن وجہ کے ہے وجہ یہ ہے گھر کو قبرستان بنایا ہویا ہے گھر دے وچ قرآن دی تلاوت نہیں کریندا گھر دے وچ حضور دے دین دے مطابق کوئی کام نہیں کریندا شادیاں ہوون تیرے گھر انگریزاں والا رواج چلے کوئی اسلامی طریقہ نہ ہوئے شریعت دے مطابق کوئی کام تے طریقہ نہ کرنے والا ہوئے بات تیرے گھر پریشانیاں آسن تیرے گھر مصیبتاں آسن تے کو سمجھ ہی نہ آسی بھئی اور میں کراں تے کہ کراں تو سوچے سے لیکن تیرے ذہن دے وچ کوئی گال نہ آسی لیکن اندروں ضمیر بندے کو جگن دے اے آگ دے بھئی حقیقت جیری سکون تے اطمینان ہے وہ خدا دے ذکر دے وچے قرآن بھی فرمایا ہے الا بذکر اللہ تطمئن القلوب اگر دلاں دا سکون چاہندے وے تو او بھی آئیتوں دے بھجن دی ضرورت کونی خدا دے ذکر وچ دلاں دا سکون ہے کہ خدا دے ذکر ہی ہوئے بندہ قرآن پاک پڑھے اپنے بچہ کو قرآن پاک دی تلاوت دے وے محلے دا غریب ہوئے ہمیں فجر کو کھن کے تے شام تک کا چوک تے ریڑی کیوں نہ لینا ہوئے بچہ جو حافظ قرآن ہوئے ہون ایمیں سمجھو او محلے دا غریب نہیں محلے دا امیر شخص ہوئے جینا بچہ حافظ قرآن ہوئے کہ جس ٹیم والد فوت تھی نہ بچہ قرآن پاک پڑھ دے والد کو اندہ ثواب پہنچ دے ان دی قبر نور دے نال منور تھی نہیں ہے
ان دی قبر قرآن پاک دی تلاوت دی وجہ تو روشن تھی دیئے اور یہ قرآن پاک جرا ہے خود بھی بندہ پڑھے جرا بندہ امام جلال الدین سیوطی ذکر کیتا بھئی بندہ فوت تھی ہے تے او کو جرلے دفنا بن گئے ان دی جرلے قبر کھٹی نے نال ایک بھئی قبر دی سامی کھل گئی تے اون دے وچوں ایڈی خوشبو آندی ہے جو ایک قبر دے وچ کھڑ نہیں سکدے خوشبو دے ہلے پوچھا بھئی یہ قبر کہندی ہے گلیندے گلیندے ان دے گھر تک پہنچے ان دی گھر والی کو پوچھا اے دسا تیرے گھر والا کیڑا نیک عمل کریندا آئی کہ ان دی قبر دے وچوں اج تک خوشبوواں پیاں آئی کیڑا چنگا عمل کریندا آئی وہ اگدی بیا تے میں کو پتہ کونی کیڑا چنگا تے نیک عمل کریندا آئی ہاں ایک اوندا طریقہ آئی کہ فجر کو قرآن پاک کھلیندا آئی قرآن پاک کھول کے ناظرے بھی نہیں پڑھ سکدا اندے لینا دے اتے ہاتھ پھریندا آئی تے ہاتھ پھیر کے آکھدا اے اللہ میں قرآن پاک دی تلاوت کر نہ سکدا میں کو پتہ نہیں کیسے لکھی پئی ہے لیکن اے اللہ اے بھی سچ لکھا پئی ہے اے بھی سچ لکھا پئی ہے ای لینے کی سچ لکھا پئی ہے اس قرآن پاک دی برکت ہے کہ اللہ تبارک و تعالی نے کتنے عرصے بعد ان دی قبر دے وچوں خوشبوواں دے ہلے آنے پے ایک قرآن پاک دا نور ہے اور قرآن دی وفا ہے کہ دنیا تے جائے بندے قرآن دے نال وفا کیتی ہے قرآن دے نال یاری لئی ہے بندہ دنیا تے تعلق بنے لے میرا فلانے ایم پی اے نال ایم این اے نال تعلق ہوئے تاکہ تھانہ دے وچ کچہریاں دے وچ عدالتاں دے وچ کوئی کام پائے بنے تا یہ بندہ سارے کمے آ سکے دنیا تے انہاں نال تعلق بنے ہے دنیا تے بڑا بڑا بے شک بڑا لیکن ایک تعلق اے جیاں بھی بڑا کہ بروز محشر قیامت دی دیوار اگر تیری جان دے اتے بڑھ ونجے ایک تعلق تیرا اے جیاں بھی ہوئے کہ او تعلق علیہ دے نال تیری ایڈی پکی یاری ہوئے کہ او تعلق تے کو قیامت دی دیوار بھی دوزخ کو کڑا کے تے جنت دی طرف گھن آوے اور جس ٹائم بندہ قرآن پاک دی تلاوت کریں دے نبی کریم علیہ السلام قرآن دا ہک حرف مومن بندے واسطے شفاعت رحمت نجات دا ذریعہ ہے حضور فرمایا اے میرے غلاموں تواڈے وچوں کوئی اے جیا خوش نصیب بندہ جڑا ہک دیوار وچ 10 سپارے قرآن دی تلاوت کریندا ہوے صحابہ عرض کیتی یا رسول اللہ اتنا ٹائم کہندے کول کہ دنیا دے کماں دے کول او ٹائم کڈ کے تے 10 سپارے روزانہ دے قرآن دے تلاوت کریندا ہوے حضور فرمایا اے میرے غلاموں میں تھو کو دسا جیڑا بندہ قرآن پاک دی سورۃ اخلاص قل هو اللہ احد قرآن دی طاقت دیکھ قرآن پاک دے الفاظ دی برکت اور کمالات دیکھ ایک بندہ ایک دفعہ سورۃ اخلاص پڑھتا ہے رب تبارک و تعالی کو 10 سپارہ دے برابر ثواب عطا کریندا ہے حضور فرمایا اے میرے غلاموں جیڑا بندہ 2 دفعہ قل هو اللہ احد والی سورت کو پڑھتا ہے رب کریم کو 20 سپارہ دا ثواب عطا کریندا ہے جیڑا خوش نصیب بندہ سورۃ اخلاص کو 3 باری پڑھتا ہے حضور فرمایا رب تبارک و تعالی کو پورے قرآن مجید کا ثواب عطا کریندا ہے بندہ قرآن پاک پڑھا ہو یا نہ ہوئے ناظرے بھی نہ پڑھ سکدا ہوئے اتنی تک کر سکدا ہے کہ فجر کو 3 دفعہ سورۃ اخلاص اول آخر درود شریف اے پڑھ کے اے اللہ مصطفیٰ کریم دا فرمان ہے ایک دفعہ سورۃ اخلاص پڑھی 10 سپارہ دا ثواب ہے 2 دفعہ پڑھی 20 سپارہ دا ثواب ہے اگر بندہ 3 دفعہ پڑھے پورے قرآن دا ثواب ہے اے اللہ میں 3 دفعہ سورۃ اخلاص پڑھی ہے ایک پورے قرآن دا ثواب میرے والدین دے ملک میں کرنا اپنی بارگاہ کو بول کر بندہ مثال ثواب کریندا رہے تاکہ دنیا دے وچ پیو ماں اولاد واسطے کے کچھ نہیں کریندا ہزاراں کوڑ مرے نن حرام حلال اکٹھا کرے نن لیکن اپنی اولاد دی پوری کرے نن تے اولاد اتنی بھی نہ کر سکے ہن قل هو اللہ احد ہر بندے کو آندی ہے بندہ پڑھا ہویا ہوے تا اون دے واسطے اے بہتر ہے کہ وہ فجر کو قرآن پاک دی تلاوت کرے لیکن اگر بندہ قرآن پاک نہیں پڑھ سکدا تو اون دے واسطے اے ضروری ہے کہ فجر دی نماز پڑھ کے اول آخر درود شریف 3 دفعہ کل شریف پڑھ کے تے اپنے والدین دے اصال ثواب کرے وہ ایویں سمجھے بھئی میں روزانہ اپنے پیو ماں کو پورے قرآن دا ثواب بھیجنا کرتا
وہ ایویں سمجھے، کیونکہ حضور دا برمان ایویں رب تبارک و تعالی اے اپنی بارگاہ دے وچ قبول فرماوے، اور جنہاں بچہ نے حفظ قرآن کیتا ہے بڑی مبارک بات دلائے کہ رب تبارک و تعالی انہاں کو اس پاک کتاب دے اوتے عمل دی توفیق عطا فرماوے۔ وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔